ناظرین اما کے اہم خبر ڈیندا ہلاؤں تو وزیر اعظم جے گھرو معاملن بابت صلاحکار شہزاد اکبر چوا ہے تے شہباز شریف جو بلیک لسٹ بابت پٹیشن واپس وٹھن جو فیصلو ان گال جو ثبوت ہے تے انہاں جا دلیل غلط ہویا شہباز شریف طرفاں درخواست سو واپس وٹھن جے فیصلے تے اپنے عمل ظاہر کندے شہزاد اکبر چاؤ تے شہباز شریف بہانے سان ملک ماں بھجن جی کوشش کرے رہو ہو شہزاد اکبر چاؤ تے قانونی معاملات لائے شہباز شریف کے وکیلن جی آچ ہانے بھی برقرار ہے